اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین صادق آل محمد ارشاد فرمینن خوش نصیب انسان اللہ دی اطاعت کرن والا، اللہ دا دوست جلے خالق کو حقل مرندے، گھبراون دی ضرورت نہیں، خدا ان دی پکار تے لبیک آدھے، جیڑی او دعا منگ دے اللہ کو سن دے، اپنے مکرم ملائکہ کو حکم نے دے میرے بندے دی دعا کو قبول کر گھنو، جلے او دعا کو قبول کر گھندن والمالک و خالق اللہ اپنے ملائکہ کو حکم نے دے اے جیڑی دعا منگدا بیٹھا ہے اے تاخیر نال ایکو انعامات دیونن۔ ملائکہ حیران ہونے نظر مالک جلے دعا قبول فرما کے دیوی بت دیوانی تاخیر کیوں؟ خدا فرمائے دے میرے بندے کو دیکھو، اندے منگن دا انداز، اندے پکارن دا انداز، میری بارگاہ وچ آون دا انداز تواڈے رب کو اتنا پسند ہے جو میں خدا چاہنا اے منگدا رہ ونجے تے میں خالق و مالک سندا رہ ونجا۔